ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري يسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا صدق اللہ العظیم۔ اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام کائنات دے امام الانبیاء خطیب الانبیاء افضل بعد از خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات گرامی تے لکھاں کروڑا رحمت مغفرت دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین آئمہ اعظام محدثین کرام اولیاء الرحمن تے کہ جنہاں نے اس دین نو سن سنا کے عمل کر کے ساڑھے تک پہنچایا۔ عزیز بھائیو دوستو، ہر معاشرے دے اندر چند قدراں ہوندیاں نے، ہر معاشرے دے اندر تہذیب دے چند پہلو ہوندے نے۔
اور یقیناً جس معاشرے دے وچ مذہب جیسی نعمت بھی ہوئے اس معاشرے دے وچ پھر تہوار بھی ہوندے نے. نبی کائنات نبی کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے یقیناً سانو تہوار منان دا بھی ول دسیا ہے, زندگی دے جتھے دوسرے معاملات دا ول دسیا ہے. پیارے بھائیو, چونکہ دسمبر دا مہینہ ہے اور 25 دسمبر تقریباً نزدیک ہے, تو میں چاہیا پچھلا جمعہ خیر حیا دے حوالے نال دوست نے کہا سی تے معروضات میں عرض کیتیاں سن, دل میرا کردا سی کہ میں سلسلے میں جاری رکھدا, لیکن یہ آ کے موسم دی مناسبت دے نال ہی پھر چلنا چاہیے ہے. تو پیارے بھائیو, 25 دسمبر نزدیک ہے, نبی کل نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من تشبہ بقوم فہو منہ, جیڑا کسے قوم دی مشابہت کردا ہے کل او دے نال ہی اونوں اٹھایا جائے گا, او اونا چاہی گنیا جائے گا. تو اسی نہ چاہدیاں ہویاں بھی ایسے کچھ کام کر جانے ہیں, بلکہ کتاب الفتن صحیح البخاری اندر حدیث موجود ہے. نبی علیہ السلام نے فرمایا کہ ایک وقت آئے گا میری امت اس طرح یہود و نصارہ دے برابر اونا ورگے کام کرن لگ پائے گی جویں دو پیر دیاں جتیاں برابر ہوندیاں نے نا, بالکل ایویں کام کرن لگ پائیں گے. اللہم لا تجعلنا منہم, اللہ سانو محفوظ رکھے. تو پیارے بھائیو, جناب عیسیٰ علیہ السلام جنہاں نو روح اللہ بھی کہا جاندہ ہے, کلمۃ اللہ بھی کہا جاندہ ہے, اللہ دی نشانیوں جو کہ نشانی بھی کیا جاندہ ہے, اونا دی زندگی ابتدا و انتہا تک ساری دی ساری, ویسے تو نبی آندھی تو واسطے, لیکن جس طرح مخصوص انہاں نو سی روح اللہ کہنے ہیں. ایک بات سمجھ لو, یقیناً جڑے دوست میرا جمعہ سوندے نو جاندے نے کہ جمعے دی نشست میں تقریر بنا کے نہیں, تربیت بنا کے الحمدللہ کوشش کرنا تاکہ بات کچھ سمجھ لگے. ہفتے بعد ایک دن آنا ہوندہ ہے, ایک گھنٹہ ہوندہ ہے. روح اللہ ویسے تے ساریاں دے وجود چ اللہ والو ہی روح آندی ہے. مکے والے سوال کیتا سی نا, یسالونک عن الروح, محبوب تن پوچھدے نے روح کی ہے, کہہ دیو قل الروح من امر ربی, روح میرے رب دا حکم ہے. لیکن انہاں نو روح اللہ کیوں کیا جاندا ہے؟ اس وجہ تو کہ باپ نہیں سی, تو اللہ نے اپنے خاص امر دے نال انہاں چ روح پھونکی. جناب جبریل آئے, انہوں نے پھونک ماری, اللہ پاک نے مائی نو حمل عطا فرمایا. تو اس واسطے ویکھو نا, سارے صدیق نے, پر ابو بکر نو سی صدیق کون ہیں؟ میں گل آسان کر دینا, سارے ہی صحابہ فاروق نے فرق کرنے والے نے, فاروق دا معنی ہوتا فرق کرنے والے نے, فرق کرنے والے نے, لیکن اسی انہوں نے فاروق آنے ہیں, اے لقب ملے نے نا. اسی طرح جناب عیسیٰ روح اللہ کیا جانتا ہے. ایک بات, کلمۃ اللہ یا کلمۃ اللہ, اللہ دا کلمہ, اللہ دی نشانی, آیت للناس, لوگاں واسطے اللہ نشانی بنائی. تو انہاں دی زندگی نو آؤ ویکھیے قرآن حکیم دی روشنی اندر, اور سرور کائنات نبی کل نبی الآخر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرامین تے فرمودات جس انداز نال بیان ہوئے نے, نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے جس طرح بیان فرمایا, حضور جناب عیسیٰ دے متعلق فرما رہے ہیں, تے آپ فرماندے نے میرے اصحاب عیسیٰ علیہ السلام نا اے عروہ ورگی شکل سی. سبحان اللہ, یہ تو صحاب رسول دی فضیلت بھی ثابت ہوندی ہے کہ جناب عروہ دی شکل جناب عیسیٰ علیہ السلام ورگی. آپ فرماندے نے میں آسمان تے ویکھ کے آ جو جناب عیسیٰ, انہاں دا سینہ چوڑا, چھاتی چوڑی, تے میرے اصحاب درمیانہ قد اور وال کنگریالے, تے اللہ نے حسن دا مجسمہ بنایا جناب عیسیٰ علیہ السلام نو. ویکھو انہاں دا سلسلہ جتنا بھی ہے, جناب داؤد علیہ السلام دے بیٹے نے جناب سلیمان, بات سمجھ رہے ہو, سلیمان دی 16ویں پیڑھی دے وچوں ایک اللہ دا ولی پیدا ہویا جنہوں سیدنا عمران کیا جاندا ہے, اور جنہ دے نام تے سورہ آل عمران قرآن اندر ہے. سبحان اللہ. اے انہاں دی بیوی دا نام حنا ہے, یعنی ہے نبیاں دی لڑی ہے, ساری نبیاں دی لڑی.
ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਔਲਾਦ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਤੇ ਲੜੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਨਬੀਆਂ ਦੀ। ਅਕੀਦਾ ਵੀ ਸਮਝ ਲਓ, ਲੜੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਨਬੀਆਂ ਦੀ। ਤੇ ਔਲਾਦ ਨਹੀਂ ਦਿੱਤੀ। ਮੈਂ ਅਕਸਰ ਹੈਰਾਨ ਹੁੰਨਾ, ਕਿਤੇ ਜਨਾਬੇ ਜ਼ਕਰੀਆ ਮੰਗਦੇ ਪਏ ਨੇ, ਕਿਤੇ ਜਨਾਬੇ ਯਾਕੂਬ ਮੰਗਦੇ ਪਏ ਨੇ, ਕਿਤੇ ਜਨਾਬੇ ਯੂਸਫ अलैहिस्सलाम। नबी सारे मंगते पे ने। एक कुरान का असलूब याद रखना, जिथे भी नबी ने मंगया है ना, पुत्र ही मंगया है। की मंगया है? हाँ, कुरान च जे किसी हस्सी ने भी मंगया है तो पुत्र मंगया है। तो अल्लाह ने जिक्र किया तो पहले बेटी का किया है। मेरे मालिक का निज़ाम है ना, इनू तो मालिक आते हैं। वो दौलत शोहरत इज्जत औलाद का भुखा नहीं। गौर करना, कुरान वजाहत कर रहा है। अल्लाह फरमाते ने, ए मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, महबूब सोने ऐलान फरमा दियो, इन्नल्लाह अस्सफ़ा आदम व नूहन व आला इब्राहीम व आला इमरान अलल आलमीन। ए मेरे महबूब जी, असां जनाब इब्राहीम दी लड़ी नू चलाया है, आले इमरान दी लड़ी नू चलाया है। अल्लाह फरमांदे ने, सोने असां नूह अलैहिस्सलाम दी लड़ी नू चलाया। ये सारी कोई है, इक्को लड़ी चलदी आ रही। गौर करना, जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातो वस्सलाम तो हज़ारां साल पहले सैयदा मरियम दी मां सैयदा हन्ना सलामुल्लाह अलैहा इंज बैठियां ने ते जाम दे ना औलाद दी तड़प, औलाद दी लगन, औलाद जैसा मेवा जिन्ना कोल नहीं। अल्लाह ता फरमा देवे, जिन्ना कोल नहीं उन्हां नू पुछ के वेखो ना, भावें नबी ने, भावें वली ने, भावें सहाबी ने, भावें ताबी ने, मर्जियां मेरे मालिक दियां ने। हजरत हन्ना रब दे सामने इल्तजामां कर रही ने, अरशां वाले रब्बा पुत्र दे दे, अल्लाह औलाद दे दे। सैयदा हन्ना ने ते इन्हां दे ज़माने तो बाद सैयदा मरियम दे ज़माना पाक च जनाबे ज़करिया आए ने, उन्हां नू अल्लाह ने याहया अता कीता है। किते जनाबे शुएब पुत्र मंग रहे ने। अल्लाह दी कसम, धीयां पुत्र देन वाला कौन है? मेरा अल्लाह है। मर्जियां मेरे मालिक दियां ने। गौर करना, कायनात दे इमाम अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने, आप फरमांदे ने, मेरे सहाबा सैयदा हन्ना ने जदों अपने रब दे सामने आवाज़ां लगाईयां ना, ते अल्लाह फरमांदे ने, असां इनू जरूर अता फरमावांगे। ते अल्लाह पाक ने हन्ना नू इंज ना हमल नाल कर दिता है। पर मेरे मालिक दियां मर्जियां बेटा मंग रही है ते अल्लाह ने बेटी अता फरमा देती है। वाह मेरे मालिक, तू मोहताज नहीं किसे दी शोहरत दा, किसे दी दौलत दा, किसे दी इज्जत दा। अल्लाह पाक ने बेटी अता कीती है ते सैयदा हन्ना ने नजर मन्नी है। अल्लाह मैनू बेटी अता कीती है ना, जे बेटा अता करें, औलाद दे छड़े ना, ते मैं तेरे दीन वास्ते वकफ कर देवांगी। ते उस वक्त दा बैतुल मुकद्दस यरूशलेम जिन्हों असी बैतुल मुकद्दस या असी मुख्तलिफ नाम ने हर मजहब च। एक बात याद रखना, ये मुतफिका ऐसी जगह है जिदे सारे मुतफिक, यहूदी भी, ईसाई भी, मुसलमान भी। बात समझते हो ना? जिन्हों असी बैतुल मुकद्दस कहने, फलस्तीन से अल्लाह हिफाजत फरमाए, अल्लाह मुसलमानों फिर गलबा नसीब फरमाए। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातो वस्सलाम फरमांदे ने, तिन्ना थावां वल्ले सफर करन दी इजाजत मेरे नबी अलैहिस्सलाम ने खास तौर ते दिती है। इन्हां चों एक बैतुल मुकद्दस भी है, जिदे वल्ले सफर करिए ते अल्लाह सवाब अता फरमांदे ने। जनाब मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दी ज़ाते गिरामी हुजूर फरमांदे ने, जदों अल्लाह ने बेटी नसीब फरमाई ना, ते सैयदा हन्ना ये नहीं किया कि चलो अल्लाह ने बेटी देती, मैं तो बेटा आख्या सी। तुहानू पता है ना, असी लोग बड़ी जल्दी इंसबा सी ते इंसान मुकर जाते हैं। अल्लाह मैनू बेटा दे ते मैं तेरे दीन लिए वकफ कर देंगी। उस वक्त का जेड़ा भी दीन सी, अल्लाह मैं वकफ कर देंगी। हाय हाय, हुण गौर करना जरा, जदों इन्हां गल कीती ना, तो तुहानू पता है ना, वो एक मैं बात अंदर जरा मजाक वास्ते एक बात कर देना। वो बंदा सी ना, वो कहने लग्या, या अल्लाह मैनू 1000 लभ जाए तो 500 मैं तेरे राह पावांगा। तो लब्भा ही बेचारे 500, तो कहता मालका मर्जी तेरी, 500 पहले ही रख लिया तू आपदा है। तो वो सब मुसलमान हर अंदाज से ना, एक बात याद रखना, नजर का तरीका कार,
کیونکہ مسئلہ آ گیا ہے، میں سمجھا دیا. نظر منو سنت نظر مننا. جو سیدنا حسن حسین بیمار ہوئے نا تے سیدہ فاطمہ تے مولا علی شیر خدا رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آ گئے. محبوب سونیا شہزادے بیمار ہو گئے نے تے میرے آقا نے نہیں کیا میں تانوں کوئی تویز دے دینا، میں تانوں کوئی دھاگا دے دینا، جا کے گھٹ نال بن دیو، جا کے گھر دی کسے جگہ تے بن دیو. کائنات دے امام فرماندے نے نی میری فاطمہ اے میرے علی کوئی نظر من لو، تسی نظر منو اللہ تواڈے بیٹیاں نو شفا نصیب فرما دے گا. ول تسی بھی سکھ کے لے جاؤ. محبوب کی نظر منی ہے، فرمایا جو وس اندر او نظر من لو نا. تے سیدہ فاطمہ نے نظر منی، اللہ میرے شہزادیاں نو تندرستی دے دے میں 3 روزے رکھاں گی. سبحان اللہ. اے طریقہ جو نظر منن دا، اے نہیں بھائی اتھوں ننگے پیری ٹرنا ہے تے فلاں جگہ چلے جانا ہے. نبی علیہ السلام آ رہے نے، ایک عورت اس طرح اونٹ دی مہار ہاتھ چ پکڑی ہوئی ہے تے پیدل آ رہی. کیویں آ رہی ہے؟ آپ فرما رہے ہیں بی بی کدھر جا رہی ہے؟ حضور میں نظر منی ہے، میں مکے کعبے جانا ہے تے پیدل جانا ہے. انہوں اس تو کوئی ہے، کوئی اگے کوئی جگہ ہے، کوئی ہے جگہ اس تو اگے؟ نبی علیہ السلام فرماندے نے بی بی اے تے جام تے مشقت اللہ نو مشقت پسند نہیں، سواری دیتی رب نے اے دے بہ. اس واسطے پیارے بھائیو نظر دا طریقہ کار جائز. اللہ میں کو دولت نہیں میں روزے رکھاں گا، اللہ میں اتنے نفل پڑھاں گا، میرا کام کر دے مالکا میں نظر ماننا، اللہ میرا کاروبار چلا دے میں اتنے تیرے راج دیاں گا، اللہ میری اولاد نو کامیاب کر دے میں اتنے روزے رکھاں. اس طرح نظر منیا کرو. بات سمجھ گیا ہو نا؟ اے طریقہ کار نظر دا غور کرنا. قرآن دے ہر سبق چی پہلو نے اللہ تعالی سمجھن دی توفیق نصیب فرمائے. کائنات دے امام جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی رحمت غارے ہراتوں اترے آئی می وسیا پاک قرآن والا اوہ لگے پھول توحید دے ٹانیاں تے مالی آگیا باغ وسان والا جڑے آ بیٹھے بیڑا پار ہویا سونا آ گیا رب نو ملان والا تے مکے وچ توحید دا ہٹ کھلا سودا ملے پیا نقد ایمان والا. غور کرنا قرآن کہہ رہا ہے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلها مکانا شرقیا. اللہ پاک نے ذکر خیر فرمایا ہے سیدہ مریم دا فرمایا ہے انجنا جدوں اللہ پاک نے بیٹی عطا فرما دیتی نا تے سیدہ حنا نے نا اس بیٹی نو اللہ واسطے وقف کر دیتا ہے تے اللہ دا قرآن کہہ رہا ہے انجنا اے حجرہ جناب جیڑا بیت المقدس دے وچ ایتھے بیٹی نو لے کے چلیاں گئیاں نے تے سارے راہب رل کے بہ گئے نے آمدے نے اس بیٹی نو اساں پالنا اس بچی نو اساں پالنا گلاں باتاں چل رہی نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس وقت دے نیک بندے اللہ والے سیدنا زکریا علیہ السلام اے مریم دے خالو لگ دے نے تے انج کہن لگے میں اس بچی دی پرورش کراں گا میں اس بچی نو پالاں گا تے سیدہ مریم نا اجے کم سنے نوں دا پتہ بھی کوئی نہیں بھی میرے خالو لگ دے نے چھوٹیاں جیاں نے تے انج سارے بہ جاندے نے تے ضد کرن لگ پیندے نے تے اعتقاد ویکھنا یقین ویکھنا انہاں لوگاں دا اپنے دین دے اوتے کہن لگے انج کرو قرآن اندازی کرنے جدا نام نکلیا او دے نام جدا نام نکل آیا نا اونوں جناب اساں بچی دی کفالت دے دیواں گے تے جناب زکریا فرمان لگے مینوں منظور ہے پانی چ کلمہ سٹیاں گئیاں کی سٹیاں گئیاں ذرا اتنے روکے ایک بات سمجھو انہوں دا یقین ویکھو ذرا پانی چ کلمہ سٹیاں گئیاں تے جدی قلم تیر پہ گی تے پانی دے اپوزٹ یعنی پانی انج چلدا پیا تے قلم انج نو بہے گی او دی کفالت کرے گا. اتنا اعتقاد انہاں لوگاں دا ساڈے رنگے ہوندا نا انہاں نے یہ کہڑی قرآن اندازی تے ساریاں ڈوب جانیاں. یقین انہاں لوگاں دا عقیدہ بناؤ رب دی ذات تے
اج بھی رب وہی ہے، اج بھی رب وہی ہے، اللہ دی قسم۔ غور کرو ذرا، کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، اللہ کا نام لیتا ہوں سکون قلب ملتا ہے، اللہ کا نام لیتا ہوں۔ اللہ دی قسم تاریخ پڑھ کے ویکھ لو، جناب آدم علیہ السلام آئے نے نا تے کوئی تے پیغام دینا آئے نے، اللہ کلا ہے۔ جناب نوح آئے نے تے پیغام 950 سال پیغام دینا آئے نے، اللہ کلا ہے۔ جناب شیس آئے تے پیغام دینا آئے نے، اللہ کلا ہے۔ جناب ادریس آئے تے پیغام دینا آئے نے، اللہ کلا ہے۔ جناب یحییٰ آئے نے تے پیغام دینا آئے نے، اللہ کلا ہے۔ جناب ابراہیم آئے نے تے کوئی پیغام دینا آئے نے، 175 سال گزارے نے تے کو پیغام دیتا، اللہ کلا ہے۔ جناب ایوب آئے نے 70 سال گزارے نے تے پیغام دیتا، اللہ کلا ہے۔ جناب موسیٰ آئے نے پیغام دیتا، اللہ کلا ہے۔ ہر دور دے اندر ہر نبی آیا ایک کو پیغام لے کے آیا ہے، اللہ کلا ہے۔ یحییٰ، صالح، زکریا، اللہ کلا ہے۔ اللہ دی قسم اگر میں اس طرح کہاں میرے پیغمبر علیہ السلام آئے اور ایک کو پیغام لے کے آئے کہ اللہ کلا ہے، اللہ واحد ہے، او دا شریک کوئی نہیں۔ میرے پیغمبر آئے طائف دی وادیاں چو پتھر کھا کے پیغام دیتا، اللہ کلا ہے۔ اپنا وطن چھڑ کے اے توحید دی خاطر پیغام دیتا، اللہ کلا ہے۔ اے جناب بلال نے کوئلیاں تے لیٹ کے پیغام دیتا، اللہ کلا ہے۔ خبیب سولی تے چڑھ کے پیغام دیتا، اللہ کلا ہے۔ خبیب دے جسم دے ٹکڑے کیتے گئے، حبیب دے جسم دے ٹکڑے کیتے گئے، پیغام دیتا، اللہ کلا ہے۔ میرے پیغمبر تے 17 حملے خودکش حملے ہوئے زندگی اندر، پیغام کی سی، اللہ کلا ہے۔ جرم کی سی، اللہ کلا ہے۔ بدر ہویا، پیغام اللہ کلا ہے۔ احد ہویا، پیغام اللہ واحد ہے۔ خندق ہوئی، پیغام کیے، اللہ واحد ہے۔ حنین ہوئی، فتح مکہ دا مارکہ ہویا، زندگی ساری گزری، سفر اندر، حضرہ اندر، دکھ اندر، پریشانی اندر، صحابہ اکرام مارا کھا کے پریشانیاں، تبا تابعین، ائمہ اعظام، محدثین کرام، پیغام ایک کوئی، اللہ واحد ہے، اللہ کلا ہے۔ اور سن لیجئے کرسمس دے موقع تے لوگاں نو کہن والو اسی انسانیت دی بنیاد تے محبت دی بنیاد تے کرسمس کہنے ہاں، جان دے ہو کرسمس دا معنی کیے کہ اللہ نے بیٹا جنیا، نعوذ باللہ من ذالک۔ اللہ دی قسم اسی کتنی آسانی نال کہہ دینے ہیں کہ جناب ہاں سی مبارک دینے ہیں انسانیت دی بنیاد تے، محبت دی بنیاد تے، پیار کیجئے، محبت کیجئے، انسانیت دی بنیاد تے کیجئے، لیکن ہارو کم کہ جدے وچ اس جملے نو ٹھیس پہنچے کہ اللہ کلا ہے، اللہ واحد ہے، چھوڑ دیجئے۔ تسی جان دے ہو اس جملہ کہہ کے تسی میرے مالک نو گالی دیندے ہو، اللہ دی قسم میرے مالک دے بارے ہرزہ سرائی کیتی جان دیئے۔ پیارے بھائیو، جتنے بھی دو ساتھی لا علم نے پیغام پہنچا دیجئے میرا کہ آج دے بعد اے کرسمس کوئی ساتھی خبردار کوئی نہ کہے، اپنے بچیاں نو منع کیجئے، اس تو وڈا جرم کوئی نہیں، اس تو وڈا کلمہ کفر کوئی نہیں۔ زندگی دی او بندہ اپنے ایمان دی تجدید کرے جڑا جا کے لوگوں نو آندا کرسمس فیس بک یا سوشل میڈیا، الیکٹرونک میڈیا، پرنٹ میڈیا، کوئی بھی ہے او پیارے بھائیو، کوئی بھی ہے جتھے تسی کسے بھی لحاظ نہ ہمدردی، میرے پیغمبر نے فرمایا دیکھو نا جملے زندگی بدل دیندے نے۔ میں تو اس طرح سمجھا دینا، ایک جملہ بولی دینا قبول ہے قبول ہے، جی کتنے رشتے بدل جاندے نے، ایک جملہ ہے تے جملے ایمان دی کیفیت بدل دیندے نے۔ بچو اور ویکھو جس جدا نام لیا جاندہ ہے کرسمس دی وجہ تو انہاں دی سیرت کی ہے، انہاں دا کردار، انہاں دی لڑی کیسی، اللہ سانو عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ اللہ کا نام لیتا ہوں سکون قلب ملتا ہے، مولا کے اس دیوانے کو اسی کا نام کافی ہے۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پریشانیاں آئیاں، دکھ آئیاں، توحید تے کوئی کمپرومائز نہیں۔ این جدو طائف فتح ہویا نا تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو گل سنو نا، گل سنو، جاؤ انج کرو نا، عزا دا بوتے، عزا ایک نا اے جننی سی اس طرح نا دو درختاں دے درمیان
ایسا دیوار بنی ہوئی سی یہ اتنے یہ حاضر ہوندی آ کے باقاعدہ حدیث اندر یہ اس طرح خون ٹپکدا تے لوگ ویکھ کے لمے پی جاندے. تمہیں پتا اج بھی ہوں کوئی ہوے نا تے میں تو اکثر آنا ہونا کوئی وکھا دے نا ماڑا جا کام وکھا دے تو آندے نے بھی یہ تو وڈا کوئی ہے ہی کوئی نہیں. ولیاں دی عزت ہے تعظیم ہے لیکن جڑے مداری پونا کردے نے ولی نہیں ہوندے. تو میں تو اکثر آنا ہونا آ ویکھو جڑا مداری پونا لاندے نے وہ ادھروں صبح مارتے ہیں ادھروں کٹ دیں اتوں مارتے ہیں اتوں کٹ دیں. یہ کہڑے ولی نے؟ خدا دے بندو توحید سمجھو ملدا تے بتاں دے پجاریاں نو بھی پیا ہے. ہائے ہائے غور کرنا ذرا. طائف فتح ہو گیا تے انجا فرمان دینے صحابیو خالد بن ولید جانا جا کے اس بت نو توڑ کے آ جا. تے طائف دے سردار کہن لگے محبوب سونے نویں نویں مسلمان ہوئے نے آقا سونے کتے پھیری نہ جان محبوب اجے بت نہ توڑو. تے آ فرمان دینے گل سن لو سارے دے سارے پھر جان میں محمد تو ہی تے کمپرومائز نہیں کرانگا. ہر دوسرے معاملے سے میرے نبی نرم نے پر توحید دے معاملے سے میرے نبی بڑے سخت نے. تے جگاں دے پیر علیہ السلام آپ تشریف لے گئے. آپ فرمان دے نے خالد اللہ دی توحید دا نعرہ بلند کر. تے آندے نے سونیو جڑا ایتھے جا کے ہاتھ لاندا اونوں جھٹکا لگدا ہے. کی لگدا ہے؟ ہاں جامع ترمذی جو حدیث ہے کی لگدا ہے؟ ہن جھٹکا لگدا ہے. تانوں پتہ ہے میں نہیں وضاحت نہیں کردا جھٹکا ہن بھی لگدا ہے نا. اللہ پاک ہدایت دے. سو کیڑا دین ہے پیارے بھائی ہوئے. میں تنقید نہیں کردا تربیت واسطے بات کر رہا. عرض کر دینے محبوب جی چٹکا لگدا ہے. آپ فرمان نے صحابیو توڑ دے وہ قیامت تک نہ چٹکا رہے گا نہ چٹکے والے رہن گے. اللہ دی قسم آج بھی او وادی طائف توحید دے ترانیاں نال پئی گونج دیے. غور کرنا قل من رب السماوات والارض قل اللہ قل فتخذتم من دونی اولیاء لا یملک لِأَنفُسِهِمْ نَفْعًا وَلَا ضَرًّا قُلْ هَلْ يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ. غور کرنا اج مائی مریم دی کفالت انہاں دے ذمے آ گئی ہے. حضرت زکریا نہ کفالت کر رہے ہیں تے ساتھ ساتھ توحید قدم قدم تے توحید جناب نکتے نکتے تے توحید قرآن نے اس واقعہ جو سمجھا دیتی ہے. جیسے عیسیٰ علیہ السلام دا گو ذکر خیر ہونا ہے جنہ دی اجے ماں دا ذکر خیر ہو رہا ہے. جناب مریم نا انج ایک دن کمرے دے اندر نے تے نبی نے بھول گئے نے زکریا نے بھول گئے نے انج چھڈ کے مریم نو کسے سفر تے چلے گئے نے تے بھولیا کون ہے؟ زکریا علیہ السلام. کون بھولے نے؟ عقیدہ بنا لو بھولدا کون نہیں. کون نہیں بھولدا؟ ہاں نبی علیہ السلام نے عصر دی نماز پڑھائی حضور 2 رکعتاں پڑھا کے چلے گئے نے. کنیاں رکعتاں؟ صحیح مسلم سے حدیث حوالے دا ذمہ دار ہے. 2 رکعتاں پڑھا کے چلے گئے نے. میں آواز نہیں سمجھتا جن سے عقیدے دی اصلاح نہ ہوئے. بات یاد رکھنا. تے اینجنا صحابی گئے محبوب جی 2 پڑھا کے آ گئے ہو. تے جگہ میں پیر واپس آئے. آپ فرمان نے صحابیوں میں 2 پڑھائیاں نے. جی محبوب سونے 2 پڑھائیاں نے. آقا فرمان نے انسا کما تنسون. صحابیوں بھول جانا تے انسانی فطرت نا. ہاں ہاں اللہ وحی دے ذریعے درستگی فرما دیندے نے. اللہ وحی دے ذریعے کیونکہ دین جو ہے نا اے دے چ کمی تے رب نے نہیں رہن دینی. میں انج بھی کیا کرنا ہونا کہ اللہ نے ساڈے لیے آسانی بناونی سی سانو ول سکھاونا سی کہ میرے نبی جدوں تیری امت بھول جاوے تے پھر انج کرنا ہے. پھر سجدہ صاحب دا طریقہ انج ہونا ہے. اے دے چ کوئی نبی پاک دی شان اندر ہے معاذ اللہ استغفر اللہ کمی نہیں. اللہ نے عملی طور تے نبی پاک کولوں کروا کے پیغام سانو دتا ہے ول سانو سکھایا ہے. جویں کوئی استاد کھڑا ہو جاندا ہے نا آندا پترو انج لکھنا ہے پترو انج پڑھنا ہے اے کام انج کرنا ہے. جویں مکینک دسدا ہے پترو انج کھولنا ہے فلاں پیج نو پریکٹیکلی عملی طور تے جے بندہ ایتھے بیٹھا کتاباں پڑھی جا موٹر سائیکل انج باندھی انج چلدی ہے وہ بن سکدی ہوئے پریکٹیکل کر کے. بات سمجھنا باتاں جو باتاں نکلی آندی غور کرنا ذرا. جناب عیسیٰ علیہ السلام تے اجے پیدائش دا سلسلہ نہیں بنیا تے جناب مریم نا انج بند کمرے دے اندر نے
تے بھول گئے نے جناب زکریا علیہ السلام، بھول گئے نے جناب زکریا علیہ السلام، حضرت زکریا بھول گئے نے تے خیال آ گیا تے اتھوں دوڑے تے جدوں آئے نا محراب دے کول کمرے دے کول آئے نا قرآن آندا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَوَجَدَ عِندَهَا رِزْقًا قال یا مریم انی لکی ھذا قالت ہوا من عند اللہ۔ جناب مریم نا سامنا دروازہ کھولیا، بچی بھوکی ہوئے گی، اتنے دن ہو گئے نے انہوں کتوں کھان نو ملیا ہوئے گا، میں قربان جاواں وجہ کی ہے، غور کرنا ذرا میں نکتہ سمجھانا تو انہوں غور کرنا، اللہ سونیا وجہ کی ہے، اے واقعہ تو کیوں بیان کیتا ہے، اے واقعہ میرے نبی تو ہزاراں سال پہلے دا واقعہ ہے، مال کا کیوں بیان کیتا ہے، فرمایا دنیا والے ہو اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبیہ گل سن لے، اساں دسنا چاہنے ہیں اختیار ساڑھے نے، مالک اسیاں پیدا کرنے والے اسیاں، جے اسی یاد رہن دے یہ تے تام یاد داشتے بھی ساڑھا کنٹرول ہے، کن فایا کن دا کنٹرول ساڑھے کولے، غور کرنا سیدہ مریم نو کول آگئے نے آکے وکھیا تے بے موسم پھل پہ ہوئے نے، او تے اس علاقے دے پھالی نہیں، اس موسم دے پھالی نہیں، تے جناب زکریا فرماندے نے نی بیٹی اے پھل کی دعائے نے، تے سیدہ مریم اے نہیں کیا میں پرہیزگار بڑی ہاں، میں تے عبادات بڑی کرن والی ہاں، میری کرامتاں نے، حالانکہ کرامت ایسی کہ نہیں ایسی، بولو ایسی کہ نہیں ایسی ہے سی نا، کرامت ایسی تو کہنا تو چاہیے سی نا، اس واسطے نبی علیہ السلام نے فرمایا حدیث دا مفہوم ہے میں کرنا چاہیے نہیں کرنا چاہیے، میں حدیث سنائی سی نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے کہ بندہ آئے گا اللہ کہنے کہ تو اتنی محنت کرتا رہے ہیں سارا کچھ کرتا رہے ہیں اے کیویں حاصل ہویا تے پتہ کیا ہے گا اللہ سونے میں تے کچھ نہیں کیتا، ہائے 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 میں کچھ نہیں ہو کیتا، سارا تیری رحمت نال ملے آئے، اللہ فرمان گے فرشتیوں محنتیں کردا رہیا راتیں جاگدا رہیا تے سارا میرے نامے لا دیتا سو، میں نو معاف کر کے جنت دے چھڑنا، سبحان اللہ، اے میں جو باہر نکلو میں انج کیتا تے جے تھوڑا جا بدل لیے نا میں اللہ دی رحمت نال انج کیتا تے ایک ککھ دا جملہ لاکھ دا بن جاندا ہے، بات یاد رکھنا، غور کرنا ذرا، تے سیدہ مریم فرمان لگیاں کہن لگیاں بابا جی بابا زکریا گل سن لو، ہوا من عند اللہ، توحید پھر آ گئی، ہوا من عند اللہ، اے تے میرے اللہ والوں میں نو ملے ہے، تے اگلی گل ہور بھی کر دیتی ان اللہ یرزق من یشاء بغیر حساب، اللہ جنو چاندہ بغیر حساب دے عطا کردہ ہے، اللہ ہی اللہ جملہ کی بولیا جا رہے ہیں، سیدہ مریم نہیں کہہ رہی ہیں میں نو ہاں مل گیا میں کھا لیا میں بہ گئی میں پی لیا میں اس علاقے دا، گل اکو ہی ہے ہوا من عند اللہ، ہوا من عند اللہ، اللہ دا ذکر خیر ہے، اور جس عیسیٰ علیہ السلام دے متعلق 25 دسمبر دا دن منایا جاندہ ہے، ایک اور گل محبت نہ کہہ دیواں جے محسوس نہ کرو، ہر ممبر و محراب چاہ ہن آج دا دن بیان ہوئے گا کہ عیسیٰ علیہ السلام دا دن مناونا بولو تو صحیح نہیں مناونا انجی ہے، ہن میں حدیث پڑھا تو پھر میں نالے گل جوڑا جے محسوس نہ کرو، نبی علیہ السلام نے فرمایا من تشبہ بقوم فہوا منہ ہے، تے عیسیٰ نبی نے اینا دا دن منان تے اسی کھلو کے ڈھنکے دی چوڑ تے آنے ہیں وہی مناونا، تے جے نبی کائنات دا دن آ جائے تو پھر اسی کہہ دئیے پھر منکر ہیں، محسوس نہ کرو، میری بات سمجھنے کی کوشش کرو، انہاں کی کیا انہاں کیا عیسیٰ اللہ دا کیے ان اللہ ثالث ثلاثہ، اللہ دا کیے جوز عیسیٰ اے تین نے، اللہ والیعوذ باللہ تعالی اللہ خامد
تے مریم عورت تے عیسیٰ دا بیٹا والے اعوذ باللہ تعالی ہے. انہاں کیا مسیح اللہ دا بیٹا ہے, اللہ دا بیٹا ہے. تے میرے ویراں کیا دیتا نور من نور اللہ. جان دے ہو مانا, سمجھ دے اس مانے نو, جو نہ بولیا ہو تے تو بولنا پہ ہے. اور میرے پیغمبر دی اوہ شان تھوڑی ہے. ہائے ہائے غور کرو ذرا. جگاں دے پیر عبد حبیب جناب محمد, اچھی بڑا درود ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں, دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. اپنے ہی نہیں بیگانے بھی, اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں, دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. واللیل کہیں والفجر کہیں فرما کر, واللیل کہیں والفجر کہیں فرما کر, قرآن میں رب تعالی بھی, قرآن میں رب تعالی بھی خود یار کی باتیں کرتے ہیں, دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تو ہزاراں سال پہلے دا واقعہ توحید ہر نقطہ توحید ہر پہلو توحید ہے. کہ سیدہ مریم نا ہیں جون جوانی دی عمر نو پہنچ گئیاں نے, اللہ فرمان دے نے سونے اسی ارادہ فرما لیا. ذرا غور کرو نا مریم علیہ السلام دی زندگی تے لفظ اللہ نے جڑے استعمال کیتے نے, سونے انہاں نو یاد کرواؤ نا. فاذکر فل کتاب مریم اس انتبذت من اہلیہا مکانا شرقی فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا. ذکر کرو نا مریم علیہ السلام دا, جدوں سیدہ مریم نا انج جناب جبریل آ گئے نے, انسانی شکل بن کے آ گئے نے, تے آ کے نا سیدہ مریم دے سامنے آ گئے. تے مائی مریم نے جدوں ویکھیا نا تے کہن لگیاں وے اللہ والے آ تو کون ہے, تے کہن لگے میں اللہ والوں آیا. تے سیدہ مریم جڑی حیا والی ہوندی ہے, جڑی پردے والی ہوندی ہے, اللہ دی قسم کردار ویکھنا, کہندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. میں اللہ دی پناہ اندر آنیا, میں اللہ دی پناہ منگنیا. اللہ والیا گل سن لینا, انج کہاں اللہ والیا کسے غیر مرد نے مینوں نہیں تکیا, مینوں نہیں ویکھیا, تے گل سن جا واپس چلا جانا. تے انج جناب جبریل سارے کو علیہ السلام علیہ السلام نال انجنا سیدہ مریم مکالمہ کر رہی نے, چلا جا ویرا میں کلی کلیاں, چلا جا ویرا میں کلی کلیاں, تم مرد بیگانہ ڈاڈا میں تیرے تو سنگیاں, نالے رب رحمان دیاں پناواں نے منگیاں, اللہ بچاوے میرے تائیں. تے فرماندیاں نے پاویں تو نے ایک تاویں ایتھے کھلونا, پاویں تو نے ایک تاویں ایتھے کھلونا, ہو جا دور میرے سامنے ہونا. کہیا جبریل مائی مریم تو تے رونا, میں ملک ہاں آدمی نائی, نی بی بی
بھی گل سن لے پریشان نہیں ہونا میں تے رب دے ولوں آیا واں اللہ نے مینوں بھیجیا ہے میں ملک ہاں میں فرشتہ واں تے میں رب دا پیغام لے کے آیا میں تے خوشخبریاں لے کے آیا واں میں آپ نہیں آیا مینوں رب کلائے میں آپ نہیں آیا مینوں رب کلایا اے دے جاواں میں خوشخبری اللہ فرمایا اے آکے مریم میں تے نکاح نہیں کروایا اے آکے مریم میں تے نکاح نہیں کروایا اے کیویں جمانگی پتر تائیں کہن لگیاں اے کیویں ہو سکدا ہے مینوں تے کسے انسان نے نہیں چھویا دو ہی صورتاں نے نکاح کر لوے یا بندہ زنا کر لوے والے اعوذ باللہ تعالی معاذ اللہ تے میں تے دوویں کم ہی نہیں کیتے تے جبریل کہن لگے نہیں بی بی پریشان نہیں ہونا انج کرنا اے تیرے مالک دا حکم ہے کالا کذالک کالا ربک ہوا علی عینن فلنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا کہن لگے تیرے اللہ نے اس تیرے پتر نو نشانی بنانا ہے لوگاں واسطے تے مریم پریشان نہ ہوئی کسے بھی مغالطے چ نہ رہ جاویں تے سیدہ مریم نو پھوک ماری تے جناب جبریل ٹر جاندے نے واہ میرے مالک تقدیراں نو بدلن والیا تحریراں نو بدلن والیا واہ میرے اللہ دل کرے تے بابے آدم نو بغیر ماں پیو تو پیدا کر دیندا ہے دل کرے اماں حوا نو بابے آدم دی پسلی چوں کڈ لیندا ہے دل کرے جڑی اگ دا کم جلانا ہے نا او اگ ابراہیم واسطے سلامتی والی بن جائے دل کرے جڑی چھری دا کم کٹنا ہے اے اج تقدیراں نو بدل دے وے تحریراں نو بدل دے وے انداز بدل دے وے اپنا چرچا تے ڈنکا وجا دے وے لوگو جس چھری دا کم کٹنا ہے نا او چھری اج کنڈ ہو گئی ہے او چھری چل نہیں رہی میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے پاک پیغمبر ہے ویکھو نا زندگی دے جتنے بھی شعبے نے میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمائے نے نا جناب جبریل علیہ السلام آئے پھوک ماری تے مائی نو حمل ٹھہر گیا ہے قدرتاں میرے مالک دیاں نے او محتاج کسے چیز دا بولو محتاج نہیں کسے چیز دا مریم نو پھوک ماری تائیوں جبریل مریم نو پھوک ماری تائیوں جبریل نے مائی نو حمل دیتا رب جلیل نے عیسیٰ پدیش پائی بڑی جمیل نے اور قدرتاں دا انت تکو نائی وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا مریم علیحدہ ہو جا مشرقی سائڈ دے مقام دے علیحدہ ہو جا مائی مریم ہو گئیاں نے ہن اجے پھوک وجیے کوئی 9 مہینے نہیں جے گزرے کوئی جناب اجے 7 مہینے عرصہ نہیں گزریا ماں مالکہ تیری قدرت تو قربان جاواں کہ میں تو نشانیاں وکھانا ہے کہ میں تو اپنی توحید دا ڈنگا بجانا ہے تے اینجل علیحدہ ہو گئیاں نے تے مائی مریم نے محسوس کیتا کہ میرے تے پیٹ بھریا جا رہے ہے محسوس ہو گیا میں امید والی ہو گئیاں اے جناب لمحیاں پر گزرے نے تے اللہ پاک نے نا اس حمل نو جناب بچے دی صورت دے چھڑے آئے تے ہن مائی مریم نا علیحدہ بہ گئیاں نے سوچاں دوران لگ پئیاں نے کہ قوم والے کہن گے مریم تو تے اے جناب مسجد چ رہن والی تو تے محراب چ رہن والی اے کی کر کے آ گئی ہیں تے انج بہ گئیاں تے کہہ رہیاں نے قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا
یا لیتنی ہائے کاش اس تو پہلے میں مر جاندی لوگ میرا نام ہی بھول جاندے میرے وڈیاں تے لفظ دا نام دا حیا والے انج دے ہوندے نے غیرتاں والے انج دے ہوندے نے نہیں میری ماں تے بہن گل سمجھ لینا اے عزتاں نا ویراں دیاں اے جناب عزتاں ماپیاں دیاں عزتاں گھر والیاں دیاں اللہ پاک نے جڑے تیرے ذمے لگا دیتیاں نے فاستہ کریا کرنا تے انج بیٹھیاں نے تے گلاں کر رہیاں نے اپنے آپ نال سوچ رہیاں نے فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا وحزی الیک بجذع النخلۃ تساقط علیک رطبا جنیا اللہ فرماندے نے مریم گل سن لینا ہن تینوں درد ہو رہا درد سے شروع ہو گیا ہے انج کر لیا دا ہو جا پانی دا چشمہ رب نے چلا دیتا ہے سبحان اللہ پانی دا چشمہ چلا دیتا ہے اے مریم اے سکی کھجورے اینو حالات تے توحید دا ایک اور پہلو تینوں اسی وکھا دینے ہاں سبحان اللہ توحید دا ایک اور پہلو تینوں اسی وکھا دینے ہاں سکے تنے نو انج ہلایا نا سیدہ مریم نے رطباً جنیا قرآن آمدہ ہے انج نا تازہ کھجوراں ڈگ پئیاں میں عرض کیتا ہے وہ کسے شہد دا محتاج نہیں میں عرض کیتا ہے وہ دولتاں دا محتاج نہیں وہ شہرتاں تے او دیاں دا محتاج نہیں انہوں تے مالک کیا جاندہ تبارک اللذی بیادی الملک فہوا علی کل شیء قدیر او میرا اللہ خالق مالک رازق داتا داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بردے غنی میرا مولا بردے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے تو خالی منگتے فقیراں دیاں دنیا دے اسیراں دیاں بھرنائے جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان میں ویکھاں اور چکدا کل جہان میں ویکھاں جتے صدیق فاروق ستے نے نبیاں دا امام میں ویکھاں منگتے اسیراں دیاں دنیا دیاں چیزاں دیاں سننا بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام فرماتے سیدہ مریم نا ہون جدو چلیاں علیحدہ ہو گئیاں تے علیحدہ ہو کے نا بہ گئیاں تے درد شروع ہو گیا ہے تے ہون قرآن نے کیا کی کھا کھجوراں کی کھا ہاں ایتھے ایک اور بھی مسئلہ پتہ لگا کہ جیڑی عورت حمل نہ ہوے انہوں کھجوراں دیو قرآن کہہ رہے ہیں اللہ آسانی فرما دے گا اور سائنس نے آج سرچ کیتی ہے الحمدللہ قرآن دے ایک بات درست ہے کھجور تاثیراً گرم ہوندی ہے اور کھجور تاثیراً گرم ہوندے نال نال تری والی ہوندی ہے تو اس حالت اندر عورت واسطے بڑی مفید ہوندی ہے اللہ نے قرآن نے وضاحت فرمائی غور کرنا ذرا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی جناب عیسیٰ علیہ السلام لے کے بچہ ہو گیا ہے تے لے کے تے آ رہیاں نے قوم والیاں والے اللہ فرمان دے نہیں میری مریم گل سن لے بچہ لے کے جائیں گی نہ جدوں تے سارے گلاں کرنگے تے ایک گل تو اگو کر دینی فَقُولِي إِنِّي نَظَرْتُ لِلرَّحْمَانِ صَوْمًا کہہ دیں میں نظر منی میں روزہ رکھیا ہے کی رکھیا ہے تو میں پہلے بھی تفصیل دسی سی نظر دی پھر آگئی مریم ملی ہے تے نظر منی گئی ماں نے حنا نے نظر منی تے جے ہون مریم دی آپ دی واری آئی تے کی منی ہے یہ مطلب ہے نظر دا اسلام اندر بڑا عمل دخل ہے نظر کنج مننی بات سمجھ رہے ہو نا
اس واسطے غور کرو ذرا، سیدہ مریم نے نا کہن لگیاں میں نا نظر مننی ہے میں نہیں بولنا، تے سیدہ مریم لے کے بچے نو آگئی، قوم والے کہن لگے ویکھیا نا، تے لے کے آئے تے قوم والے کہن لگے آندے نے نی مریم یا اختہ ہارون ما کان ابوکے، نی ہارون دیے پہنے گل سن لے، تیرا باپ بھی انجدہ نہیں، تیرا جناب بھائی بھی انجدہ نہیں۔ ہارون تو مراد جناب موسیٰ تے ہارون نہیں، یہ تو عیسیٰ علیہ السلام تو پہلے بڑی دیر گزر چکے سن، ایک مغالطہ ہے، بعض لوگ آندے نے حضرت ہارون دا ذکر ہے، یہ تو موسیٰ علیہ السلام کا دور بڑا پہلے دا ہے۔ نبی علیہ السلام مسند احمد چ حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا، حضرت مغیرہ فرماندے نے حضور اے ہارون اے تے موسیٰ انہاں دا زمانہ گزر گیا ہے، تو نبی علیہ السلام فرماندے نے نبی نبیاں دے بھائی ہوندے نے تے چنگے چنگیاں دے ساتھی ہوندے نے، چنگے چنگیاں دے ہائے ہائے ہائے۔ اس واسطے قوم نے کیا نہیں ہارون دی بھینے، یہ مطلب ہے چنگے کدے تو پہچانے جاندے نے، کدے تو پہچانے جاندے نے چنگیاں تو۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا تہاڈا یار دوست ہوئے گا او جی تہاڈی پہچان ہوئے گی، کسے نو ویکھنا ہوئے نا انہوں نہ ویکھو، او دی محفل نو ویکھ لو تانوں پتہ لگ جائے گا کی ہے۔ غور کرو ذرا، کائنات دے امام علیہ السلام تو ہزاراں سال پہلے سیدہ مریم ان لے کے آ گئیاں، قوم والے تانے مار رہے نے، مینے مار رہے نے، تے سیدہ مریم نا اللہ فرماندے نے اے میری مریم فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، اشارہ تو کر دے تے دودھ پیندا بچہ سی بلا دیاں گے۔ ساتھیو رک کے ایک پیغام دینا چاہنا، اے مریم اللہ دی بندی بھی ہے تے ایک ماں بھی ہے، جدوں ایک ماں دی اسمت تے داغ لگن لگا ہے، جدوں ایک ماں تے حرفان لگا ہے تے رب نے قانون ہی بدل دیتا ہے، رب نے طریقہ کار ہی بدل دیتا ہے۔ اے جے ماواں دی اسمت، اے جے ماواں دی عظمت تے عزت، اللہ فرماندے نے سونیا اسی انداز بدلیا، او دودھ پیندے بچے کدی بولے نہیں، پر جے او بلا لوے تے اللہ دی قسم چپ نہیں رہ سکدے۔ فرمایا اشارہ کرنا تے جناب عیسیٰ علیہ السلام والے اشارہ کیتا تے نبی عیسیٰ انجنان جدو ماں دا اشارہ پایا تے فرماندے نے قوم والے او گل سن لو، قال انی عبداللہ، ہائے ہائے پہلی ضرب ہی توحید دی، بچہ بولیا تے پہلی گل ہی توحید دی، انی عبداللہ میں کی اللہ دا، ہائے ہائے نکتہ سمجھو، ماں دی گود اندر پہلی گل کی تھی تو کیا کہ میں اللہ دا کی ہاں، ہائے اللہ اللہ، مریم بھی ہوا من عند اللہ، ہر پاسے اللہ اللہ ہی ہو رہی ہے۔ اے نبی ماں بھی توحید پرست، نسلاں بھی توحید پرست، خود بھی توحید، نبی ہوندا ہی توحید والا ہے، اللہ سانو بھی بنا دے۔ تے فرمان لگے قال انی عبداللہ آتانی الکتاب فجعلنی نبیا فجعلنی مبارکن اینما کنت اوصانی بالصلاة والزکاة ما دمت حیا قال انی عبداللہ۔ اوے قوم والے گل سن لو، میں تے اللہ دا بندہ ہوں، اللہ نے مینوں مبارک بنایا تے نبی بنایا ہے تے جام دے ماں دی گود اندر اگلی گل نبی نے کیڑی کی تھی، اوصانی بالصلاۃ والزکاۃ، اللہ نے جڑی دوجی گل نبی کولوں کروائی ہے تے میں نماز تے روزے دی نصیحت کرن واسطے آیا ہاں۔ نماز دا آپ ویکھو نا نبی کہہ رہے نے، اے سیدنا عیسیٰ علیہ السلام نے اللہ نے اس نبی نو معجزے دیتے نے، اے جناب نا انج مٹی دے کسے بھی پرندہ بنا کے پھونک مار دینا، اے پرندہ اٹھ جاندا، بعض روایات اندر ہے اے چمگادڑ نا اینو بنا کے جناب عیسیٰ علیہ السلام نے پھونک ماری، اے بھی بن گیا، پر جنی دیر تک لوگ ویندے رہندے اونی دیر تک زندہ رہندا، پھر زمین تے ڈگ پیندا۔ اللہ وجہ کی ہے، فرمایا میں دسنا چاہنا میری تخلیق اندر تے بندے دی تخلیق اندر تے فرق ہے۔ ایک قوم بے اذن اللہ نال بنیا ہے، کتنا بنیا ہے؟ اللہ دے حکم نال، کتنا بنیا ہے؟ اللہ دے حکم نال بنیا ہے۔ گل سن لا میرے نبی میرے پیارے ہے، اے اللہ دے حکم نال بنیا تاں مر جاندا ہے، تے جڑا رب دے حکم نال بنے ٹہنا بھی او دے حکم نال تے بننا بھی
او دے حکم دے نال غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جناب عیسیٰ علیہ السلام مادر سعد کوڑا کوئی ہوندا بیماری لگی ہوندی اونوں ہاتھ پھیر دے تے اللہ شفا مادے چھڑ دے ایک دن جناب عیسیٰ علیہ السلام جا رہے نے نال حواری ساتھی نے جویں نبی پاک دے صحابہ نے ایویں انہاں دے ساتھیاں نو حواری کیا جاندا ہے چل دے جا رہے نے جدوں رستے چ گیا نا جنگل چ گیا نا ایک پئیے تے ساتھی کہن لگے اللہ نے توانو موجزے عطا فرمائے نے پوچھو نا اس کھوپڑی نو تیرا کی حال ہے تو کدوں دی پئی ہوئی ہے تے جناب عیسیٰ علیہ السلام نا ادھے دے ہاتھ پھیر دینے فرمان دینے کم بے اذن اللہ اللہ دے حکم نال زندہ ہو جا اللہ پاک نے اس کھوپڑی نو طاقتاں دے دتیاں بولن دیاں جناب عیسیٰ فرمان دینے اے دسنا تو کدوں دیے تے کہن لگا میں ایک بادشاہ ساں وقت گزر گیا ہے میں بادشاہ ساں میری حکمرانی سی تے میری حکمرانی چل دی سی جتے کسے نو کھلا دیندا سا کھلو جاندا سی جتوں کسے نو اتار دیندا سا اتر جاندا سی میں بڑے علاقے فتح کیتے نے میں بڑیاں سلطنتاں نو فتح کیتا ہے گل سن لو اللہ نے مینوں بڑیاں طاقتاں عطا فرمائیاں پر ہائے ویل مینوں نہیں سی پتا اے دنیا نال جتنا میں دل لگایا ہے اے دل لگانا فضول ہے جتنا میں اتے اپنا گھر بناندا جتنا میں اپنے آپ نو جناب بنا کے رکھ دا سا اتھے بھی تو ہی جے اے بھی تو ہی جے سمجھو نا اس نبی دا ذکر خیر جڑا سر تو پاؤں تک توحید ہے جے سفر تے توحید ہے جے حضر تے توحید ہے جے ماں دا ذکر ہے توحید ہے جے انہاں دا ذکر ہے توحید ہے بیت المقدس دا ذکر نال جڑیا تے توحید ہے ہر انداز نال توحید تے پیغام کوئی ہے اللہ کل اللہ واحد ہے ہر پاسے پیغام کو مل رہا ہے تے انجنا فرمان لگے اے بادشاہ اپنی داستان سنا رہا ہے آندا میں رنگینیاں چ کھو گیا تے آخرت نو بھول گیا جناب عیسیٰ علیہ السلام نو اللہ نے اس طرح معجزے عطا فرمائے لوگ جڑا کھاندے سن او وی دس دیندے سن جڑا گھر ہوندا او وی دس دیندے سن اللہ نے سارے معجزے عطا فرمائے نے آقا فرماندے نے صحابیو وقت آئے گا گل مختصر کری گل مکائیے آمین آمد لال فرماندے نے میرے صحابہ گل سن لو نا قیامت دے نزدیک نا جناب عیسیٰ علیہ السلام آؤں گے انجنا دجال دی آمد ہو جائے گی جناب عیسیٰ علیہ السلام ایک لشکر نکلے گا وادیاں دے وچوں ایک لشکر نکلے گا لونا تک خبر پہنچے گی دجال آ گیا ہے پر اجے دجال نہیں آیا ہوئے گا جدوں ملک شام دے علاقے والے پہنچن گے نا تے پھر دجال واقعہ نہیں نکل آئے گا میرے صحابہ وقت گزرے گا امام مہدی بھی آ چکے ہوں گے اللہ پاک شام دی اے جناب ایک منارہ مسجد دمشق دی مسجد دا منارہ جدے اتے جناب عیسیٰ علیہ السلام نا انج فرشتیاں دے پراں تے ہاتھ رکھ کے اتر آن گے آقا فرمان دے نے صحابیو اتنے خوبصورت ہون گے فجر دا ٹائم ہوئے گا انج پیشانو کرن گے اپنے وال تے انج لگے گا جویں والاں دے وچوں پانی پیا ڈگدا ہے جویں جناب پانی پیا ڈگدا ہے وال لگے کرن گے تینج لگے گا جویں موتی پہ چمک دے نے نبی حسین ہوندا ہے نبی جمیل ہوندا ہے جناب عیسیٰ اترن گے تے فجر دا ٹائم ہوئے گا تے امام مہدی جماعت کران لگے ہون گے تے جناب عیسیٰ علیہ السلام آن گے تے سر دے ٹوپی کونی ہونی بات سمجھے ہو آپ پانی ڈگدا پیا ہوئے گا نبی علیہ السلام یہ بھی بیان فرما دیں جی نبی پاک نے پانی بیان فرمایا ہے یہ مطلب نہیں بھی ٹوپی رکھنی نہیں چاہیے یہ نہ سمجھ مولوی ہر مسئلہ بیان میں یہ بیان کر رہا ہوں بھی ٹوپی تو بغیر نماز ضرور ہو جاندی مسئلے جو مسائل بڑے نکلتے ہیں میں چیزوں سکپ کر کے میں اگے بیان کرتا رہنا بہرحال یہ آ کہ اس مسئلے کی میں خصوصی تلقین کروں گا اپنے دوست خاص طور پہ اپنے والے حدیث بھائیوں خصوصی طور اور پیارے بھائیو جو ٹوپی رکھنے نال تہاڈے نال کوئی رل کے بہندا ہے تے نہ رکھ کے تسی کی حاصل کر لیا کی کر لیا جے رکھو سر تے ٹوپی یہ کوئی عقیدے دا مسئلہ بن گیا تہاڈا رکھ لیا کرو ٹوپی سر تے تہذیب دا بھی حصہ لباس دا بھی حصہ اس واسطے ٹوپی رکھا خوبصورت لگدی ہونی چاہیے سر تے ٹوپی بعض اوقات نہیں ہوندی ہاں نماز ہوندی اسی بالکل الف ننگے ہو کے کدی رکھی ہی نہیں سوچے ہی نہیں کدی فتوی اگوں دیندے نے مولوی صاحب ایک صحابی آیا اون نے پگڑی سی لا کے انہوں ٹانگ کے انہوں نماز پڑھ کے بکھائی تے لے کے کی آیا سی پگڑی انہوں نے دسی بھی جے نہیں ہوندی کدی نہ ہوئے تے نماز ہو جاندی اس واسطے سر تے ٹوپی رکھیا کرو بات اور پاس نے بات مکائیے جناب عیسیٰ علیہ السلام این جناب آ جان گے
تے جناب مہدی ہٹن گے تسی نبیو تے جماعت کرواؤ نا ہائے ہائے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ عیسیٰ نبی جدوں انج نہ اترن گے تے مہدی کہن گے تے عیسیٰ فرمان گے گل سنو میں آج نبی بن کے نہیں آیا میں محمد دا امتی بن کے آیا ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی عظمت تے سمجھو شان تے سمجھو مقام تے سمجھو نا کی سمجھے ہے اسی کلمہ پڑھ کے سانو ایک کلمے دی قدر نہیں نا ساڑھے وڈیاں کو جو سانو مل گیا بلال نو پوچھو نا سہیب نو پوچھو نا خبیب نو پوچھو نا جنہ سب کچھ لٹا دیتا ہے اس کلمے دی خاطر تے میرے آقا فرماندے نے زیابیو جناب مہدی جماعت کروان گے جماعت ہو جائے گی جناب عیسیٰ علیہ السلام 40 سال زمین تے رہن گے مقام میں لد تے جا کے نا انہوں دجال نو قتل کر دیں گے جناب عیسیٰ نو وے کے دجال ایویں جناب ریزہ ریزہ ہو جائے گا ایویں کھور جائے گا جویں نمک نو پانی چ سٹیا جاندا ہے تے این تلوار دا خون جناب عیسیٰ لوگاں نو دکھان گے میرے آقا فرماندے نے صلیب نو توڑ دیں گے صلیب نو توڑ دیں گے جناب عیسیٰ خنزیر نو قتل کر دیں گے ٹیکس مکا دیں گے ٹیکس مکا دیں گے نبی علیہ السلام نے فرمایا اللہ دا قانون نافذ ہو جائے گا پھر شام والو ہوا چلے گی جڑے مومن مسلمان ہو جان گے وہ سارے دے ساری سو جان گے کافران تے اللہ قیامت برپا کر دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین خطبہ پڑھن تو پہلے ساتھیوں میں خطبے چ بھی عرض کیتا سی اپنے بچیاں نو تلقین کرو ایمان دا مسئلہ ہے تہاڈی جنت جہنم دا مسئلہ ہے بات سمجھے ہو نا کلکم راعٍ و کلکم مسئول عن رعیتہ تہاڈے کو سوال کیتا جائے گا اس واسطے اپنے بچیاں نو خدا